مولد نام مرستی مولد عظیم مدار عظیم ذاکر دیدان بیٹے قبلہ سید مرتضی عاشق شاہ پڑھتے پیر انہاں تو بعد قبلہ کعبہ علامہ عاقل آباد زیدی صاحب خطاب فرمے سن انہاں تو بعد قبلہ کعبہ بابا سید علی رضا شاہ صاحب آپ داؤد خیل و خطاب فرمے سن آرام کر کے بائے ہوئے صلوات سارے مومن چوار کافی تعداد کافی مومن جمع صلوات پڑھنا عظیم عبادت سارے مومن عبادت شامل ہو چوان نعرہ تکبیر ہو چوانا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری انہیں سارے موالی سجا ہاتھ بلند کر کے نعرہ حیدری صلوات سارے مومن با جماعت اونچے وارنا رکھو سب تو پہلے دعا ہے سید ہون دی حیثیت جتنے مومن ذکر پاک کی ٹرائے و مالک تو ٹرائے قبول فرمائے بانی اندر صف ماتم چھایا مالک اپنی بارگاہ قبول فرمائے جتنے مومن نیک حجات رکھ دے و مالک پورے فرمائے جتنے مومن برزق مالک حق حلال رزق عطا فرمائے جتنے مومن پریشان مالک پریشانیاں دور فرمائے آخری دعا بہنڈی دعا اتنے پنڈال چو میں نہیں جاندہ چودھا جاندن مکمل دعا تو اپنی مرضی نال آمین آکھی اگر این دعا تے کہ مومن جان کے آمین ناکھی میں سید دل رکسی اللہ اتنے تک کہ مومن کو موت نہ دے وے جتنے تک چودھا راضی نہ ہوں وطن علیہ حکا صلوات پڑھو تے پڑھو ہوئے جی میں ساری دھرتی تے عطا ہے زوار صاحب بیمار ہے مالک صحت عطا فرمائے بابے جی کو مالک صحت عطا فرمائے مالک اچھا مولا ترہ گھر بات اے ملانگ دی بابا جتنی بھی مدد تھی سنگ دی زوار صاحب دی بے ساری زندگی امام حسین دی توڑے سامنے نوکری دیتی اور حقدار ہے جتنے بھی فردے ہو ایک کو سارے مومن ضرور دو ایک صلوات پڑھو سارے مومن چوان ایک صلوات اچھے آواز نل پڑھو مجلس حسین
ذکر پا کے جتنے مومنٹ اراندن بند کر کے کاروبار چھوڑ کے ذکر چانن او ذکر سنن بھی آنے اتنا بند کر کے اتنی گرمی دے وچ انہاں حالاتاں دے وچ اتنا نہ کوئی چپ کرانا دے تے نہ کوئی امتحان کرنا اور ضروری نہیں جو ہر بندہ میری واری بولے تو میں آکھا ذکر سنن آئے ہو اگر میری واری نہ بولو تو میں آکھا ذکر سنن نہیں بھی آئے ذکر سنن ہو کافی ٹائم تو ذکر پاک جاری ہے امام حسین دے عزت علی ذاکر پڑھ گئے امام حسین دے عزت علی ذاکر ممبر تے موجود شام تک ذکر پاک جاری راسی سارے جی سن سے کہیں نہ کہیں ذاکر دیواری تیری اکھتے اور تیری زبان تے مہر لگ سی ضرور کوئی لمبا وقت نہیں پڑھنا چاہتا میں جتنا پڑھا اتنا منع کوئی نہیں میں جتنا تھوڑا پڑھا کوئی گل کوئی نہیں حسین دا اکبر اس دنیا تے آیا کھپیاں پالیا برکیں جو کہیں بد نظرے دی نظر نہ لگے بھلا ہو بھلا ہو جو حکم دیتے ہیں بس حسین بادشاہ فرمیندے آلیہ بہن اے میرے نانے دی شبی شبی دی لوگ زیارت کر دیں میرے اکبر چہرے تے پاتن برکے لوگ چہرے دی زیارت کیویں کر سی بھرالے پاس دے کیا دی گھبراؤ نہیں عبادت دری ہے جمعہ دری میرا اکبر موت برکے ٹیسی لوگ محمد دی شبی سمجھ کے میرے پتر دی زیارت کریں بھائی جانونی میری گوئی دے سندہ محرم کربلا دے میدانی شداد الاکبر اگر موت برکے ٹائیں ہیں تو جمعہ دری ہے میرے وطن دے شریف ازادارو گل چل پئی مدینہ شہریج جو دوجہ محمد اس دنیا تے آ گئے میرے وطن دے سردارو گل چل دی جہائے کریں تا گل پہنچی حلب شہر حلب دیکھ تاجرے تاریخ آلے نہ لکھ دن زہد اندہ پتر کوئی نہیں دی ہکا دھیئے اندھی دھی دی عمر لکھ دن 3 سال اندہ نہ لکھ دن ختیجہ زہد روایت کریں دے جڑاں دی میری دھی اس دنیا تے آئی میری دھی 2 کم کر دی آئی ایک اللہ دی عبادت کر دی آئی بیا شام دے ٹائم میری دھی تنہائی چبائے کے بون رون دی آئی اگر بندے قانون دولت زیادہ ہو میں نوکر بابا جی اگر بندے قانون دولت زیادہ ہوئے دنیاوی شوق بندے بلند رکھ دیں یہ حلب دبوں مڈا تاج رہی ایک دنیا دے کہیں کم نال کہیں چیز نال محبت نہیں یہ زید کو ہیک چیز نال محبت ہے وہ کیڑی چیز ہے کہیں بندے دا چہرہ ویکھیا اگر ایک بندہ پسند آونیا اس بندے دی تصویر بنے گا گل پہنچی زید تک تاریخہ لکھ دن 300 اٹھ مال و دولت لڑ کے زہد مدینے پہنچا اکبر دی زیارت کرنے جیری مدینے آئے انہی بار جمعہ دری آئی شہزاد الاکبر موت برکے ٹھہن لوگ محمد دی شبی سمن کے اکبر دی زیارت کر دے رہے ہیں زہد تر اکبر دے مون دے دا زیارت کرن دے بعد بابا جی زید شہزاد الاکبر دی سفید کپڑے تے تصویر بنائی این طریقے نال تصویر ہاں نہ لا کے اوتا ہے جی تا حسین بادشاہ بیٹھے قدمہ تے ہاتھ رکھ کے دھیمے دھیمے لے جے نالا دے مولا ٹورا حلہ بچوان پہنچا مدینے ہاں ایک حسرت میری پوری ہو گئی ایک حسرت میری بقایا حسین بادشاہ فرمیندے کیڑی حسرت پوری ہو گئی آدھے مولا ویکھو میں تورے پتر دی تصویر بنائیے حسین بادشاہ فرمیندے ٹورا حلہ بچوئیں
پہنچا مدینے ہیں زیارت کر گئی تصویر بناون دا کوئی مقصد آدھے مولا تیری امامت دی قسم ہے جداں دا تیرا اکبر اس دنیا تے آئے گل پہنچی حلب شہر حلب دے جوان بزرگ بچے مستوراں امیر غریب چانن جو اسا اکبر دی زیارت کروں مولا جڑے اتھو دے امیر ہیں نا او خرچ کر کے تیرے پتر دی زیارت کرن آندے پین جڑے اتھو دے غریب انوا نہیں سنگدے جڑا مومن اجن تک ہائی نہیں کر سنگا آدھے مولا تیرے پتر دی تصویر گی دی وینا اے لیساں حلب دے مین چوکی جی بھلا ہونا یار جنہ ہائے کی دی علی دی دھی راضی ہوئی تیرا اتنی گرمی چ بہ وننا عبادت ہے تیرا ساہ گرنا عبادت ہے بھلا ہو میں نوکر باؤ حلب دے غریب آ کے تورے پتر دی زیارت کر سن تورے دکھے پاس علی ماں میرے حق کی دعا کر سن مولا ہی کسرت میری پوری ہو گئی ہی کسرت میری بقایا مولا کہیں تاریخ چ نہیں مل رہا تہاڈے دروازے تے کوئی سوال یہ ہوئے حکم منگن دڑایا ہوئے بند ہی کرایا ہوئے تے خالی بل گیا ہوئے آدھے مولا میں پند لمبا کیتے میرے دل دی حسرت ہے میرے دل دی خواہش ہے لاہور دی ملکہ طاقت دے میں جرت دے میں میری سین اپنی عظمت دا واسطے ان لفظ اتنا اثر عطا کریں میں اپنے وطن دی دھرتی تے اتنے درد نال سمجھاواں جو ہر ازادار دے منہ چوہائے دی آواز سن کے نا بابا جی اکھاں کی تیرے بند ہاتھ پین دے کم دے ہاتھ قدماں تے رکھ کے دھیمے لے جنالہ دے مولا میرا پتر کوئی نہیں میری ہکا دھیئے مولا جے ناراض نہ تھی میں تا اون دھی دا رشتہ میں تیرے اکبر نال کرنا چاہوں باو جی رشتہ دا نام ہے میں نوکر باو جی باو جی رشتہ دا نام ہے توری لڑ دی ہنج دی قسم اینا ماتمیاں دے حد دی قسم عباس دے علم دی قسم عجری دی قسم رشتہ دا نام ہے اکبر دے بابے تو کرسی چھوٹی ایویں ڈویاں سر تے رکھ کے نا کربلا لے پاسے منہ کر کے رونا شروع کیتے چاچی جی پہلے دے ہاتھ پہ کم دیں ہوں روایت مل دیں مکمل جسم کم دے ایک گھبرا گئے پریشان تھی گئے یہ ہاتھ بن گیا دے مولا میں معافی مانگنا مولا نہ روو مولا میں اپنا خالی ونجن برداشت کرے سن مولا میں تو روون برداشت نہیں کر سکتا مولا اتنا میں بھی جاننا نوکران تے سرداران دے رشتہ جوڑ نہیں ہووے شیعہ تے ہے نہ کرے من نہ سکتا حسین فرمیندے زید رونا ہی وجہ تو نہ حسین ہو کے وعدہ پیا کرے نا اگر میرے اکبر دی شادی ہوئی تو ہو سی تیری دھی نہ بھلا ہو یار جنہ ہائے کی تھی علی دی دھی راضی آدھے مولا کیڑا دی ہو سی کیڑی خوش گھڑی ہو سی کیڑا ٹائم ہو سی جدہ اکبر دی برات میرے گھر سی میں اس مقام تے کوئی پہلی مجلس نام پڑھدا پیا میری تذاکری دی ابتدائی تو دے اکھی دے سامنے وطن لے تو سجان دیو اس پاک ممبر تے میں سید دی پاکستان دے کہیں کونے دی وچی مولا ڈپٹی لئیے تو میں سید دی دو گلان دی مجبوری ہے میری پہلی مجبوری ہے اس پاک ممبر تے میں کرے سید آدھی اندہ نہ نہیں چاہیے دوجی میری مجبوری ہے کدیں مومن دی اکھ دی ضمانت میں نہیں چاہیے اکھ دا ضامن ذاکر نہیں اکھ دی ضامن پردے دندرے بیٹھے سیدہ اتنی ضمانت چاہنا مومن دے دلی چے قبر حسین اگر حسین دا وعدہ سن کے ازادار دے منہ چو ہے دی آواز نہ نکلے نا تو شام دی ملکہ کنو بہ کے پنہ کیوں ہوئے آدھے مولا کیڑا دیو سی جدہ اکبر دی برات میرے گھارا سی سید ٹھڈا صاحب بھر کے آدھے 61 ہجری دیکھو حسین دے لی اکبر دا واسطے حسین دا وعدہ سنے سیدہ دے 61 ہجری جمعہ دا دی 17 ربیع الاول پہلا ٹائم میں ہاں سچی ماں دا سچا پتر لوگ میں کو سڑے دینا حسین ہو کے تیرے نال وعدہ کرے نا 17 دے پہلے ٹائم میرا اکبر جیندہ ہویا تائیں تیرے شہرہ سی میرا پتر سان دے ہویا تائیں تیرے شہرہ
بھی راج ہے نے کی دیا واہ بھائی واہ بھائی واہ ہو گئی میرے حصے دی عبادت ہو گئی میرے حصے دی عبادت میں نوکر باؤ میں نوکر امامت والی زبان سمجھ نہیں سنگا امام حسین عزت علی ذاکر بیٹھن تھے میری گواہی دے سن اکبر دی موت سائے ہمیں نام فقط حسین بادشاہ دا کم امام آجان دا جڑی محبت رکھ کے کھڑا اگر اکبر دی موت رسیا زہد موقع تے مر بنے 360 مدینے دے غریب لوگ ہیں تقسیم کیتے سے گنو اکبر دی جتی دا صدقہ گنو حسین دے بچڑی دے نرین دا صدقہ 3 ڈیریا 3 دیاں تو بعد مدینے دے سارن سیدہ کو ملا آخر تے امام سجاد ملن لگے سیدہ دے چاچا میں تے کو اتنی ملنا میں تے کو مدینے شہر دے بہر مل سکتا مدینے شہر دے بہروان کے میرے امام قدم روکن اتو اگن زید روایت کریں دے میں ڈٹھے میرے امام سار تو امام رہے زید دے میں سوچن لگیاں آدھے امام دے بارے سوچن دا کھانا میں ڈٹھے اوہ امام میرے امام کھولنا شروع کیتے زید دے کھولن دے بارے سوچن دا کھانا میں ڈٹھے میرے امام اپنے دوئیں ہاتھ بدن جڑا مومن اجن تک ہے نہیں کر سنگا آدھے ہتھاں دے بارے سوچن دا کھانا میرے امام کمر جھکائیے آدھے کمر دے بارے سوچن دا کھانا دوئیں ہاتھ متھے تے رکھ کے آدھے چاچا میں سلام کرے نا میرا لہجہ پکا میں نوکر بابا جی 9 بار میں نوکر بابا جی 9 بار سلام 9 بار جواب ختم وطن پہنچا اپنے انگلی تے گنو بقایا 5 لفظ جب 6 لفظ ہی کوئیں عزت علی ویران دے حوالے ممبر کریں وطن پہنچا پہلا قدم گھر دے اندر رکھے ان دی گھر علی اگھامات کیا دے خوش نظر آنے لگتا ہے تجارت جو بہن ڈھیر نفع دی ہے زہدہ دے قیامت تک کی تو وجہ نفع ڈھیڑنے کوئی نہیں حیران ہو کے آدھی ہو کیویں آدھے مدینے علیہ سید جان نہیں آدھی کیویں نہ جان دی 3 سال میں علی دی اندھیاں دی نوکری کی تھی 3 سال میں امام سجاد دی نلینا صاحب کی تھی آدھے اچھا تو گھر دی کنیزیں آدھی ہاں میں اس سے گھر دی کنیزاں آدھے تک اونشا جی آونجو اونشا جی آونجو آدھے ہوں گھر دی کنیزیں آدھی ہاں میں اس سے گھر دی کنیزاں آدھے چھتے بہت وڈی مبارک دے ہونا چاہنا میں اپنی دھی درشتہ حسین دے اکبر نال طے تو سر رومن لگے ہو نا یہ بڑی خوش تھی آدھی اچھا بڑی خوش تھی آدھی اچھا حسین دے اکبر نال تے سادہ رشتہ آدھے ہاں میں حسین دے اکبر نہ رشتہ کریں ہون وطن آلے ہو میں جاننا میرے وطن دی دھرتی تے سیدات دی قدر ہے شاءاللہ اے عمل تو جن نسلیں جاری رہا این 70 تے میں کو پتہ لگ بیسی میرے وطن دی دھرتی تے کتنی قدر ہے سیدات دی زیادہ دے میری غربت تو چاہ کے میرے بخت تک تین جو منگے میں تک اڑیتے آج پہلی بار میں منگنا میں کو خالی نہ والا ہوں زہد دی عورت آتی ہے میں بہت خوش ہاں تو سے جو منگ سو میں دے ساں زہدہ دے منگ دا یو کجاں آج دے بعد میرے اور اپنے رشتہ داراں کو منع کر دے ساری دھی دے متھے کوئی نہ لگے اگے ساری دھی ہونے مدینے آجا سیدہ دی امانت واہ بھلا ہو آج دیکھو جی تو شیعہ دا ہول لوے شیعہ زیادہ ہوئن اتھا مین چوکتے اسا علم نصب کریں دیں حلب دے بہت مڈا تاجے رہی این حلب دے مین چوکی شہزادے دی تصویر لئی اتھا ایک سونے جو حجرہ بنویس ان دے 4 دروازے رکھے نیس اتھا 4 نوکر کھڑے نیس آخری 70 تے وین شروع سب تو زیادہ حلب دے چھوٹے چھوٹے بچے ہیک دی نہیں روزانہ شام دے ٹائم جلوس بڑھا میں نا اتھا میں نا جیتا شہزادے دی تصویر لگی بچے آکے بابا جی اپنے حصے دا چراغ جلا میں نا تاریخ بچے دا نا لکھ دیں عبداللہ بیاں بچوں کو بڑی محبت ہے لیکن یہ عبداللہ کو سارے بچہ نالو زیادہ محبت ہے ان دی محبت دی وجہ تو ان دے کنو دعا منگا میں نا بائے بچے آمین آکھے نا عبداللہ کیڑی دعا منگا ویا تصویر والے پاس دے کے آکھے میرا اللہ
تک واسطے حسین دی ماں دے خالی ولن دا سب کو اتنے تک موت نہ دیویں جتنے تک ہی برے دی برات اکھی نال نہ دے بس حکمین وطن گھارے 8 دفعہ دا اکبر دے بابے دا زوار جتنا ٹائم تھی کہ پڑھ دیں کہیں آزادار کو پریشان نہیں کیتا اپنی مرضی نال سنائی اپنی مرضی نال بیٹھیں اپنی مرضی نال بیٹھیں یہ ہاتھ بدی کھانا پہلے وین تے رونا میرے ہاتھ بنن نال مومن دی اکھ نہیں وسنی میں جتنے بھی ہاتھ بننا تیری اکھ نہیں وسنی اور یہ آنسو تیرے سستے نہیں ایک بھول کے بھی ضائع نہ کریں یہ بڑا قیمتی آنسو ہی ایک قبر حسین تے میرے ہاتھ ہیں ایک غازی سرکار دے علم ہیں بہت ہی میرے عزت دار ویر ممبر تے بیٹھن اوہی میری گواہی دے سن اگر میری قسم تے یقین آوی تا کریں چاہ اگر میری قسم تے یقین نہ آوی بھائی کنو پوچھیں چاہ اگر ان دی قسم تے یقین نہ آوی اپنی پسندی دے علماء کنو پوچھیں بے ذات دا سید ہے امام حسین دا چھوٹا جیاں ذاکر ہے بھین تے بھیرا دا دوار ہوں گل کیتی ہے ساکو دسا گل کتنی حد تک سچی ہے تیڑا اتنا قیمتی آسو ہے ای آسو دی وجہ تو محمد دی دھی مردیں چاہویں تیرے چہرے والے پاسے رمحال ودا کیا دے میں کو خالی نہ والا میں محمد دی خالی والی انہوں اتنے انتظار انہوں اکبر دے بابے تو لٹ پائے گئے لٹ پڑا بولو 28 رجب اکبر دی برات مدینے ٹری میں زاد سیدہ میں پردرانا براتیاں دا اتنا رش ودے اکبر سکی بہن واد لایا تیری محمل ججات ہوئے رہی سیدہ جوہری چاہ کے دعا کے مانگا بابا جی دعا منگی کرو بھیرا پردیس بھی ہوئندہ ہوئے بہن بھیرا کروندہ نہ لے اکبر بہن دے ماما دنار انہیں بہن ماما تو لے کیا دے تو نہ دو میں لتھی ہوئے دیا آج اکبر ماما تو نہ پیدا دی میں تیری جن تو پیدا دی شاباش بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی اکبر دی برات مدینہ ٹوری مکہ پہنچی 8 ذی الحج اکبر دی برات مکہ ٹوری 2 محرم کربلا پہنچی میں سید ہاں میں تری مجاج دعا کے فاں وطن آلے تُسن سخت نہیں سن رہے میں پڑھن دا آدھی کوئی نا ادب دی دھرتی ہے جے ادب دی قدر کرے تو میں ہی پڑھدرانا چیوی دی دیگر کو براتیاں دا اتنا راس ودے کانڈی پاڑی پیند رہے اکبر دیا بھیڑا تسیہ رہ گئے کانڈی پاڑی پیند رہے اکبر تسیہ مہینہ دویر بھلا ہوئی میں تو کوشش کرنی ہے 7ویں دری 8ویں دری بابا جی امیران دیا شادیاں رش زیاد غریبان دیا شادیاں رش تھوڑ اکبر دیو شادیاں براتیاں درس ودنائیں جکوئے نا بولو میرے نام بابا جی ودنائیں تو پھیلا انہیں 30,000 فوج دست آگے ہر کے سنے اکبر دے بابے سنے وقت لانے 20,000 فوج آگئی ہر کے سنے اکبر دے بابے سنے وقت لانے 3,000 فوج دست آگئے جڑے مومن نے منات کی دیتے جانتا کو ہے نہیں کر سنگا 3,000 دا نام ہے حسین دے آلیا بھیڑا میں کو اللہ بھیڑ بھیڑا دے گلچ ماں پا گیا دے 3,000 فوج رنان ہے 20,000 فوج رنان ہے آئی تا 3,000 فوج رنان کیوں ہے بھیڑ دے گلچ ماں پا گیا دے گلہ 3,000 فوج جو میرے اکبر دا قاتل آگئے بھیڑ بھیڑا دے گلچ ماں پا گیا دے حسین میں اکبر کوئی ساگ آواز دے پلے دی رہی بھلا ہوئی عطا ہے اکبر دے بابے دی عطا ہے اکبر دے بابے دی نامی دری نامی دی رات آخری رات
بزرگ میرے سامنے موجود بیٹھے میری گواہی دے بزرگ ذکر پڑھتے نے دیو کی رات حسین جن صابر 4 حصے تقسیم کی دی آخری سا بھیڑ دے کول جڑے کڑیال جوان بیٹھے ہو دامی دی رات ہم یہ تریے بھیڑا کولا کیا جن حسین سارے اکبر کو آکھدان سناوے سیدہ نے میرا سونا بچڑا اذان سنا اکبر آکھے اللہ اکبر علی دیا دی مایا قرآن بن کرا میرے اکبر دی آخری اذان بھلا ہو بس ختم دامی دری چڑھ پیو شبیر دے باغ تے لٹ پائے گئی مرنا مارا گیا مہمان مارے گئے شبیر کس گیا سارے 17 چھوڑ دیتن اس وین تک پہنچنا چاہنا جڑے وین دا بھائی دا حکم ہے بابا جی پتر دی شادی ہوئے پیو دی حسرت امیر ہوئے حسراتی غریب ہوئے حسراتی کیڑی حسرت ہوندی ہے پہلی حسرت ہوندی ہے میں سونا لباس پاؤں دوجی حسرت ہوندی ہے میں سونی سواری تے سفر کراں کہندہ دل لکے تماف چکریں اکبر دی شادی ہے حسین دی سواری ہے نیزے دی چونج بابا جی ہون دیکھ ساں دیکھن کتنے ہاتھن جڑے اللہ بنائے ماتم ہستن کتنے آنکھیں جڑے بنے بھی اکبر دے گاں واسطے بابا جی اکبر دی برات سوکھ نہیں چلی کتنے 3 گھنٹے کتنے 4 گھنٹے کتنے 5 گھنٹے ایکیو جہاں موڑ ہے جی تو 3 دنوں بھردہ دیچنے دی لاندہ بھی دیچنے انہوں حلال دے سیر تھا جائے جو اکبر دی برات آنے بچے انتظار ہے جن جو اکبر دی برات آنے جوان انتظار ہے جن جو اکبر دی برات آنے 17 دا پہلے ٹیم جڑے اکبر دی برات حلال شہر پہنچے جڑے کریاب جوان بیٹھے ہو اور جوانوں اکبر دی سانگ اتھار کیے جتا اکبر دی تصویر لگی ہوئی ہے زید جنو کر دی اکبر دے چہرے دے نگاہ پئی ہے اتا جتا زید بچا دے بستر چھوڑ چاند دے لوٹ پہ گئی آدھے انہیں دیکھ بجرا سان دے سوار اب بھیڑا کو نصیب ہوئے جنہیں ہاتھ آزادین ماتم گھر جڑے دیا جیکو میں نے پہلے لو یادین زیدی میں ہے جنہیں ٹھیکالے پاسے پان جاندے اٹھائے جتا سجاد رکھڑا رونا دویت مدد دے آگیا دے قیدی میرا سلام ہویا آدھے چاہتا میرا بھی سلام ہویا آج اللہ ماندو دا سجادے کمار کیوں چھو گئی رات کیوں ودرونے مٹی دبے کیا دبیٹے میں بوگا اللہ میری اکبر کمار دراڑ گئی میرا تھی گئی جمع نہ دبائے دربار دی پہ